حضور نے فرمایا تیار تے تسی ہو لیکن تانوں پتہ ہے ساڈے کول تلواراں بھی کوئی نہیں. او جنگ کر لئی سو تساں. روزہ بھی ہے 17 رمضان المبارک سارے دے روزے بھی نے. روزے دی حالت دے اندر حضور نے فرمایا میرے غلاموں تلوار کوئی نہیں. مقابلے چ تلواراں بھی ہیں نیزے بھی ہیں. حضور فرمایا صحابہ گھوڑے بھی کوئی نہیں. یا رسول اللہ گھوڑے دی خیر ہے ساڈی جان جو حضور نے جدوں اے لشکر تیار کیتا ایک بی بی آ گئی پردے دی حالت دے اندر دور کھلو کے صحابی رسول جلوگر نے حضور دے غلام اشارہ کر کے حضور دے غلام نو کول بلایا تے عرض کیتی کہ اے حضور دے غلاموں میں بھی آقا دا کلمہ پڑھن والی ملنگڑی حضور دا کلمہ پڑھن والی ہاں. آقا دی بارگاہ وچ عرض کر دیو کہ ایک بی بی آئی ہے اس دا جوان پتر بھی کوئی نہیں کہ جڑا جنگ واسطے پیش کر دے. میں بیوہ میرا خامند بھی کوئی نہیں کہ میں اس نو تیار کر کے بھیجاں. حضور دی بارگاہ وچ عرض کر دے وہ سونیا او تے اپنے 6 ماہ دا پتر لے کے آئی ہے. جے اجازت ہوے تے میں تواڈے قدماں تے وار کے چلی جاواں. صحابی رسول حضور کو لا گئے. یا رسول اللہ بی بی آئی ہے اپنے 6 ماہ دا پتر لے کے. حضور فرمایا انج کرو بی بی نو میرے کول لے کے آ جا. آ گئی حضور دی بارگاہ وچ سونا حکم ہوے. حضور فرمایا بی بی کیویں آنا ہویا؟ عرض کیتی سونے حضرت بلال دی آواز اساں بھی سنی بیبییاں نے تے میری غیرت گوارا نہیں کیتا کہ سارے قربانیاں پیش کر دے پین تو کیوں پیچھے رہ گئی؟ ہائے ہائے. تے یا رسول اللہ میں بھی کچھ لے کے آئی ہاں. حضور نے فرمایا کی لے کے آئی ہاں؟ اس نے عرض کیتی سونےو جوان پتر کوئی نہیں جوان بھائی بھی کوئی نہیں میرا شوہر بھی کوئی نہیں میرا والد بھی حیات کوئی نہیں زندہ کوئی نہیں. یا رسول اللہ میں تے 6 ماہ دا پتر لے کے آئی ہاں تیرے تے وارن آئے. انج سر دے تے دست شفقت رکھیا بچے دے. حضور فرمایا بی بی کے نو جوان تے ہو لے اس نو تے اپنی خبر ہی کوئی نہیں. اسانو جوان بچیاں دی لوڑ ہے جواناں دی لوڑ ہے جڑے لڑن. اس نے انج بچے نو اٹھا کے عرض کیتی سونے مینوں پتہ ہے لڑ نہیں سکدا مینوں پتہ ہے تلوار نہیں اٹھا سکدا. حضور فرمایا پھر لے کے کیویں آئی ہے؟ عرض کیتی سونے اتنا مینوں پتہ ہے کہ کافر تانوں قتل کرن دے ارادے نال آ رہا ہے. یا رسول اللہ جدوں تواڈے ول نیزہ آوے گا تیر آوے گا تلوار آوے گی یا رسول اللہ میرا بچہ کسے صحابی نو دے دینا ڈھال دے طور تے اٹھا کے پیش کر دے جڑی تلوار تواڈے مبارک سینے دے اوتے لگے میرے پتر دے سینے تے لگ جائے میرے بچے دے سینے تے لگ جائے. پر سونیا تیرا سینہ محفوظ رہ جاوے تیرا چہرہ محفوظ رہ جاوے. حضور نے جدوں یہ جذبہ دیکھیا اس عورت دا حضور دے مذاق دے نینہ چتھرو آ گئے. حضور فرمایا بی بی تیرا جذبہ جہاد تیرا جڑا عشق و محبت اللہ اور اللہ دے محبوب نبی دے نال ہے اللہ تعالی اس نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. حضور دے اے جڑے 313 غلام نے حضور دا کلمہ پڑھن والے انہاں نو اللہ اتنی ہمت دے دے گا کہ فتح غلاماں نو ملے گی.